تسبیح دنیا داری دی سبحان اللہ بہت سپیکر جتنا تو سہیں بولو سبحان اللہ پڑھ پڑھ تسبیح دنیا داری دی ادھے ہو گئے داری چٹی مسجد پیر تو بول نہ پاوے تے قبر ادھاری نہ ڈٹھی پرایا مال توئی میں کھاوے جویں لگ دیے ترکاری مٹھی بولے شاہ پتہ اس ویلے لگ سی جد آسی موتے مٹھی بولے شاہ پتہ اس ویلے لگ سی جد آسی موتے مٹھی فرض نماز ادا کر بھائی رب سونے دا ارشاد کہ صورت وچ معاف نہیں ہونی یعنی کی دی بنیاد مانوی نمازی خوبی اللہ راضی مانوی نمازی مولا انتہائی معذرت نال تمہارے سامنے واز کرنا میں تو سمجھتا ہے نالے کی لیکن عرض بڑھے کرے نا توجہ مانوی نمازی ہو بھی اللہ راضی ذرا پڑھ کے دیکھ سوادے کم در مول کرانا ہو سی کر وقت حسین دیا دے شاہ فرمایا قاتل کو اے پڑھ نماز خدا دی آج نہیں نماز قضا نہیں ہوئی اے عادت جنگ اولادی آج میں نماز قضا کی میں کرنا اے عادت بیوتے مادی سر سجدے وچ کٹواوا ایویں دل تے حسین دیا دی اُدو سریا اکبر آئے بابا اُدو دریے پتر علی را قدم قدم تے الحمد و پہدا حامد ہر لم یزلی دا ذرا صبر چکر میرا صابر بچڑا اد چھکنے پھل برچیدہ میں لکھ اکبر قربان کرا بچ بچ یہ دیئے